اسانو شیعہ اللہ کیتا ہے حضرات ایک ضروری اعلان سنو سانو شیعہ اللہ کیتا ہے سانو شیعہ اللہ کیتا ہے تے پاک محمد کو کروایا تے سوا لکھ یا سوا لکھ صحابیاں دے رو برو حاجیاں دے رو برو سانو شیعہ اللہ کیتا نبی نو آکھو کر انہاں شیعہ نبی نو اللہ حکم دیتا انہاں شیعہ کر اگر تے علی دا شیعہ نہ کیتا تے علی ولی اللہ دا اعلان نہ کیتا تے میری رسالت دا کوئی کم ہی نہیں کیتا نبی اعلان کر دیتا اسا شیعہ علی دے ہو گئے جڑے نہیں ہوئے او سانو چکی ودین پاک رسول آکھا مالک میں اعلان کرے نا لیکن وچ بندے کو چنگے نہیں میں نہیں نند کول خطرہ ہے اللہ کہ میں تیرے نال تو اعلان کر من کے بھندے سا ایک بندہ اٹھیا تے اللہ او دا من کا بھن دتا باقی سارے سہم گئے ہوئی ہوئی پتھر پہ آندے نہیں پتھر پاک رسول نے سانو شیعہ کہ بلکہ ہر کئی نو جے جے نبی نو منے تے مولا منے جے اس منے تو او دی جرات ہی نہیں جو مولا علی نو مولا نہ منے تے جے نبی نو ہی نہیں منے پر امرے اسم او دے منہ چو علی مولا دا نام سننا ہی نہیں چاہتے اس چامنے ہی کوئی نہیں اعلان ہویا سلمان دی انگلی اتھے ہیں پتہ نہیں اگر کی ہائی وہ تو میں پتہ کوئی نہیں تے جڑے کچھ ہو رہا ہیں جڑے سلمان بر گئے ہیں آہا سبحان اللہ تے جڑے دوئے ہیں شریکانو آگ لگ گئی آگ لگ گئی شریکانو آگ لگ گئی آگ لگ گئی شریکانو آگ لگ گئی میں کائی نہیں لینی ایتھو دا دے نا ایتھو ایتھو دا دے بڑیاں بڑیاں بندیاں کدی نہیں میں انسا دیا کیونکہ میں نے کچھ آمند والا آدھا نہیں تھے واتے امید کائی نہ رکھیا شریکانو آگ لگ آگ لگ گئی شریکانو آگ مشتاق شاہد صرف مولا حسین دا ذاکر بس جیویں لگی چوکھی لگی دھوہاں کتنا بھامل کے دا پکے ہو بہنا واتوی تسا علی علی کرنا ہے علی والے ہو علی والے دے پیر نہ پڑی کئی لوڑ ہے تو بھی علی والا میں بھی علی والا پیر بھائی ہے میرا مزاج اپنے اپنے ہوند ہے کھمے غدیرچ غدیرچ کھمے غدیرچ کھمے غدیرچ کھمے غدیرچ کھمے پاک نبی دستار اپنے لہائی بھرانو بدھا شریکانو آگ لگ آگ لگ گئی کیا بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ بسم اللہ بسم اللہ تکی ہوئے بھائی خالق دی کرم نوازی دا
کوئی گوہر سمجھ وچ نہیں آندا جے دین اسلام تو رنگ لایا او گوہر سمجھ وچ نہیں آندا تینڈی مینڈی شان وچ فرق پڑا ہے ایک سورج روکی بیٹھا ہے تو پھل وچیندا ہے گلیاں وچ تو پیر علی دی گل کرتا ہے او دا نوکر سمجھ وچ نہیں واہ واہ راتی وقت میں مرانا مولوی لب پہ جائے اگے جد کل میں سنے او بیٹھا بنے نوا دے تے ٹی وی تے بیٹھا دے اوے گل سنو تو سا پاک رسول دی نا لہن دی قیمت نہیں لا سکدے پاک دی کدو لا سکدے ایڈی وڈی پاک آقا محمد مصطفیٰ تے نبوت ختم ہے پگ مولا نے آقا محمد مصطفیٰ نے اپنے بھرا علی نو بدھائی راتی اڈے سیندا بیٹھا میں سیو کیتی ودا سیو کیتی میں اکا صدقے او سنی بھرا جڑے سنت رسول تے چلے رسول نو مننے سنی ہووے میں او دا تابعدار تے جڑا رسول دی نہیں مندا پر امرے لاکھ دی لعنت اے تانوں این ذاکری کہے نہیں سناونی جڑا نبی دا دشمن ہے اونوں تے لعنت اے قران اے چاہے پیا جڑا نبی جویں آکھے ساڈا نبی جویں آکھے او مننا ہے تے جدو روکے اودو روک وڑنا ہے نبی کئی نو بھجائے تے بھجاون دیونا ہے اونوں ساتھ کے رشتہ نہیں دیونا نبی دے دشمن نال پیار نہیں رکھنا میرا سنی بھائی آ دے پگ علی نو بدھائی میں اکھے اس تے دس چھڑیا علی نو بدھائی میں مشتاق شاہ دسینا جو بدھائی کیویں ہک ہک ول تے ایتا پڑھیا سرور نے قران میں ہک ہک ول تے ایتا پڑھیا سرور نے قران میں ہک ہک ول تے ایتا پڑھیا سرور نے قران میں این بدھی دستا نبیاں والی چن اگ لگ گئی جڑے چپ بیٹھے ہو تھوڑا جہا ہور چپ کریا تیرا سپیکر چلدا پی ہوے تے میں پنج مجلسہ تے اکٹھا ایو سپیکر ہوے ہاں پنج مجلسہ تے اے ہوے بات دیو سن او قسم خدا دی تہانوں دسیا نا پرسو سن لگنا ہے اجن تائیں میں او دا تجربہ کر رہا ہوں کتھوں تائیں پہنچے بھلا دے میں بندے جو شاہ بڑھڑوں سی زین نیچو کوٹ دے میں آئی تھو پیار کیتا چودہ نال میں بڑھنا کوئی نہیں ہونا او قسم خدا دی علی دے در دے رسید مل جا دن دی انگٹھی رسید مل جا Yeah.
وندي يا بريد يا جدي وندي يا تدي قد رہا ہے میرا سارا بخت لٹا کے او تدي شار دویت رہا رات روندا وہ میں میت ہم شیرت بابا حسنا رہا رات روندا میں میا تھم شیرد میں کو نہیں بھلدا جویں میں دفنا دے اتے بھیڑ کو کفان پوا کے او تیڈے شار دے وس دے ہس دے ہن وہ جدو ولیا ہاں دفنا دفنا کے